ہاں جی تے ویرو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ ودھیا او نا، فریش او نا، گھینٹ او نا؟ اج دا ولاگ کرنے آں شروع۔ لو جی، ایہہ اسی آ گئے ڈیرے تے۔ محمد دتہ ہوری بڑے راضی نیں تے گرمی دے وچ نس بھج رہے نیں۔ سورج پوری جیہڑا نو آب و تاب نال چمکن ڈیا۔ جے کسے ویر نوں پودینہ چاہیدا اے تے اوہ پودینہ لے سکدا اے۔ تے استاد دتہ ہوری جیہڑے نو مجھ نوں پا رہے نیں پٹھے۔ استاد جی چیک کرو، مجھ وی پوری راضی ہو کے نا ہڑا کھان ڈئی اے، سٹالا کھان ڈئی اے۔ استاد دتہ ہوری نہیں مڑن ڈئے، نالے کھلارن ڈئے نیں تے نالے جیہڑا نا اوہ مجھ نوں پٹھے پان ڈئے نیں۔ تے چیک کرو، مجھ وی پورے راضی ہو کے نا تے اگاں داء لان ڈئی اے۔ تے ادھر ماں صاحب جیہڑے نیں اوہ دوربین دے نال نظارے چیک کر رہے نیں۔ تے چیک کرو، سانوں لگن ڈئی پئی استاد جی گرمی، تے اسی آکھیا جیہڑا نا اوہ فٹو فٹ لاہ لئیے شرٹ۔ تے گرمی واقعی بہت زیادہ وے، تے روزہ وی ایس ٹائم ہیٹ کران ڈیا سی، بہت ہی زیادہ روزہ جیہڑا اے اوہ لگن ڈیا سی۔ اس توں بعد جیہڑا نا اوہ گرمی استاد جی ہیٹ کرا کرو لئی، لاہ لئی شرٹ شلٹ تے جیہڑا نا اوہ وال وول سوارے کیتے نیں اسی۔ تے اس توں بعد ایہہ جیہڑا روزہ کھلوایا سی، دیگاں پکائیاں ہن، ایہہ اوہ جگہ اے وی انج ای اے۔ اس توں بعد تو جی اسی تھک تھک گئے آں تے اخیر ہو گیا وے، چھڈ گلاں دیو۔ تے مترو، میں نا اج دا ولاگ اسی ایتھے ہی اینڈ کراں گے۔ سبسکرائب کرو، ویڈیو نوں شیئر کرو تے اگاں سورج وی جان ڈیا وے۔